حلیمہ نو ستے لیکھ جگالے چپ کر او کیا آمن مئی حلیمہ نو ستے لیکھ جگالے چپ کر کے کیا آمن مئی حلیمہ نو ستے لیکھ جگالے چپ کر کے لے رحمت سارے عالم دی سینے نال لالے چپ کر کے آگیا آمن مئی اگلی گل سننا اما آمنہ فرمان لگیاں حلیمہ ایک چیز دا خیال رکھنا پہلے بھی کچھ آئیاں سن اللہ نے انہوں نے مقدرہ چ نہیں سی دکھیا یتیم سمجھ کے چھوڑ کے چلے گئیاں لیکن تو نہ غلطی کر بمی دھیان کری ذرا توجہ دیں یہ غلطی نہ کر لینا اما آمنہ نے جدو اتنی گل کی تو شاعر نے لکھیا محبت نہ سننا تو سمجھ یتیم نہ چھٹ جاویں جولی حلیمہ نے جو صحیح مدنی کریم تیرے میرے نبی آخر الزمان خاتم النبی دین نبی نو تاج ختم نبوت پہن کے آن والے نبی نو تاج در ختم نبوت صحیح مدنی کریم نو جو جناب حلیمہ نے سینے نہ لگایا تے نال ہی سوچن لگ پئیاں آمنہ بڑی دیر ہو گئی ہے راستہ بڑا عجیب جا بڑا خطرناک راستہ ہے میں پریشان ہوں تیری امانت ہے میرے کول تو میں نے خود ہی دل کیا ہے کہ میرا کل سرمایہ ہے میرے کول اور کچھ بھی نہیں نہ پرات نہ آئی دی پہن تے دبا بھی دنیا تو چلا گیا اتنی بڑی امانت میرے حوالے کی تھی رستہ بڑا خطرناک سوچی پئیاں کی کراں اما آمنہ نے پھر اٹھے گل کی محبت نال سننا کر فکر نہ پچھو آمن دی دایاں تو مگر رے جان دی کر فکر نہ پچھو آمن دی دایاں تو مگر رے جان دی اے بھی سب نبیاں کل سے بعد پوری کروں گا شیر مکمل ہون تو بعد ذرا میرے نوجوان بزرگ تو ماشاءاللہ اپنی محبت نال سنتے پے نے اللہ جانے دل پاک پاک ہو رہے انہاں دی نال دعاواں مل رہی نوجواناں کے گزارش شیر مکمل ہون تو بعد اپنی حاضری دے تھی موجودگی دا ثبوت کینج دو گے ذرا محبت نال میرے شیر سنن تو بعد دسنا مینوں ہاں کر فکر نہ پچھو آمن دی دایاں سب نبیاں تو بعد آیا یہ بھی سب نبیاں تو بعد آیا یہ دے ناز اٹھا لے چپ یہ بھی سب نبیاں تو بعد آیا یہ دے ناز اٹھا لے چپ کر کے کہ یہاں منمئی حلیمہ نو ستے لیکھ جگا لے اچھا ایک گل میں شروع کر نہیں سکیا اما حلیمہ جدو تشریف لے آئیاں نا تے اما آمنہ دے تے عرض کردی نے آمنہ تیرے پتر دیاں تیرے لال دیاں تیرے جگر دے ٹکڑے دیاں میں بات بڑیاں تعریفاں سنیاں تے ہون دے آمنہ دے لال سونے مدنی کریم نال دینا شاید این کر کے نا اما آمنہ نے اوپر ایسا چادر پائی سی کپڑا پایا سی تے آقا مدنی کریم آرام فرما رہے تے اما حلیمہ کہتے ہیں آمنہ ذرا اپنے لال کا ذرا دیدار کروائیں گے وہ دیدار کے نکیتنا اممہ نے کے نہیں کروایا سوہے مدنی کریم لوگے نے دیکھیا شاید نے وہ بھی شیر لکھیا محبت نال سننا ہاں کہ یا آمن مئی حلیمہ نو ستے لیکھ جگا لے چپ کر کے ایدے مکھ تو پلڑا چکت سہی ایدے مکھ تو پلڑا چکت سہی میرے چندہ مکھڑا تکت سہی ایدے مکھ تو پلڑا چکت سہی میرے چندہ
گردی اس نور مجسم تھی گردی ظلمت مٹا لے کہ آمن مئی حلیمانو آج کو میں بہت کچھ حل دینا چاہ رہا ہوں کہ بار بار میں کڑیا بھی بیٹھنا کہ تو سننا اگلی گل اما حلیمہ جدو پیارے محبوب نبی علیہ السلام لے کے روانہ ہوئیاں تو اگے جان والی دائیاں کافی دور لمبا سفر کر چکیاں سن لیکن انہوں نے نہیں سی پتا کہ اما حلیمہ دی سواری نہیں بلکہ سوار بدل گئی اتنی بھی بڑی لمبی گفتگو بہت لمبی گفتگو میں ساری چھوڑنا اما حلیمہ جدو پہنچیاں نا انہاں دائیاں دے کول تو دائیاں بے چینی بے قراری دے اندر اما حلیمہ کو سوال کر رہی ہیں تے سننا دائیاں دا سوال اور اما دا جواب سوال کی ہے دائیاں دا ہاں دسنی حلیمہ سادیاں کتوں لے آئیے سنلا دسنی حلیمہ سادیاں کتوں لے آئیے سنلا اکھیاں مازا غلب بلے